یار نیک بیوی دنیا تے جنت ہویا کر دی ہے. آئیے میں اگلیاں بھی گلاں کراں. میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد کہہ دو صلی اللہ علیہ وسلم. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا اگلا بھی فرمان سن لو. اے حدیث مشکات دی حدیث ہے. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے انج کر کے ظہر دی نماز پڑھائی ہے. کیڑی نماز پڑھائی ہے؟ زور دی نماز پڑھائی. تے صحابہ نو کٹھیاں کر لیا. کوئی صحابی باہر نہ جائے, کوئی صحابی نماز پڑھ کے مسجد چ باہر نہ نکلے. تے صحابہ جمع نے تے میرے پیغمبر نے ایک سوال کر دیتا ہے. میرے پیغمبر صحابہ نو سوال پہ کرتے نے. فرمایا اے میرے صحابہ, میرا سوال اے وے, اے دسو عورت واسطے سب تو بہترین چیز کیڑی ہے؟ عورت واسطے سب تو بہترین چیز کیڑی ہے؟ صحابہ خاموش نے, صحابہ پریشان نے. اللہ دے نبی نے کیسا سوال عجیب و غریب کر دیتا ہے. صحابہ کوئی بھی سوال دا جواب نہیں دے رہے. تے صحابہ دے رنگ اڈے نے. تے نبی پاک فرمانے نے میرے صحابہ پریشان نہ ہوو, گھر چلے جاؤ, عصر دی نماز پڑھ کے تے پھر مینوں جواب دے دیا جائے. پریشان نہ ہوو تے گھر چلے جاؤ, سوچ کے مینوں جواب دے دیا جائے. تے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ اٹھے. سارے صحابہ اپنے گھر وال تر پیندے نے. پیارے علی المرتضی اپنے گھر اندر داخل ہوندے نے. تے ماں دی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے, پیارے علی کی گل ہے اج چہرے دا رنگ اڈیا نظر آ رہی ہے, اج تسی مینوں پریشان نظر آندے ہو. تے حضرت علی فرماندے نے ہاں پیاری فاطمہ, اج تے تیرے ابو نے عجیب و غریب سوال کر دیتا ہے. اس سوال نے مینوں مشقت اندر پا دیتا ہے, اس سوال نے مینوں مشکل اندر پا دیتا ہے. تے میرے پیغمبر دی بیٹی سیدہ فاطمہ فرماندیاں نے پیارے علی دسو تے او سوال میرے ابو نے کیڑا کیتا ہے؟ سوال دسنا تہاڈا کام ہے, جواب دینا آمینہ دے لال دی بیٹی حضرت فاطمہ دا کام ہے. فرمایا پیارے علی دسو سوال کی کیتا ہے میرے ابو نے؟ فرمایا پیاری فاطمہ تیرے ابو نے آکھیا عورت واسطے سب تو بہترین چیز کیڑی ہے؟ سب تو بہترین چیز کیڑی ہے؟ تے حضرت فاطمہ فرماندیاں نے آندیاں نے پیارے علی پریشان کیوں گھندے ہو, دکھی کیوں ہوندے ہو؟ سب تو بہترین اور واسطے چیز ہے وے تے او دا نیک خاوند ہے, او دا نیک خاوند ہے. تے حضرت المرتضی فرمانے نے میرا دل کیتا میں ہونے ہی نبی پاک کو جا کے دسا, لیکن نبی پاک نے آکھیا دی ہونے نہیں آنا بلکہ اثر دی نماز پڑھ کے پھر مینوں جواب دینا ہے. ہن اس وجہ تو نہیں جانا کہ میرے محبوب دی گل دی نافرمانی نہ ہو جائے. حضرت علی المرتضی رضی اللہ تعالی نے اثر دی نماز پڑھی ہے, جلدی جلد نال جا کے صحابہ نوں پہلے جا کے نبی پاک دے گوڑیاں گوڑا لا کے بیٹھ گئے. سونیا میں دساں جواب کی ہے؟ تے میرے پیغمبر فرمانے نے پیارے علی اج لگدا ہے میری بیٹی فاطمہ نے تینوں جواب ہی دس دتا ہے. پیارے علی مینوں انج لگدا ہے میری بیٹی حضرت فاطمہ نے تینوں جواب دسیا ہے. حضرت علی دیاں اکھاں چوں آنسو جاری ہو گئے. میں آنا ہے نہیں میرے پیغمبر کیا کردے سن, الفاطمہ بضعۃ منی, فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے. جنہیں حضرت فاطمہ نو پریشان کیتا ہے انہیں گویا میں محمد نو پریشان کیتا ہے. یار جڑا نبی پاک دے جسم دا ٹکڑا ہوئے تے جواب ہی پھر وہی دس سکتا ہے. یار نبی پاک نے فرمایا ہے نیک بیوی نیک خامد ہوئے تے زندگی بڑی پرسکون گزر دی ہے.